کتنی بھکھ لگی کھلی اے۔ او ویکھ، تیرے چاچو دا گھر آ گیا۔ ٹھیک اے؟ گل سن۔ آ جا۔ اپنا چودھری صاحب۔ ہاں جی، ہاں جی۔ 1000 روپیہ مینوں چاہیدا جی۔ اچھا، خیر ہووے؟ خیر ہی اے، بس کجھ کپڑے شپڑے لینے نیں اپنے۔ اچھا، اچھا، نواں سوٹ سٹوں اے جسے تے۔ آہو۔ ہیں؟ ہاں جی۔ لے، پھڑ۔ ایہہ ہوئی نا گل فیر۔ اچھا پتر، پتہ کی اے؟ ہاں جی، کی اے؟ اک تے توں پراں پانی جیہڑا نا نرمے نوں زیادہ لا دتا سی۔ اوہ جیہڑا 1 روپے اک۔ ہاں، ایہہ پتہ کی اے؟ جی۔ تھوڑا پانی لایا، نما نما پانی پھیر۔ اصل چودھری صاحب، پانی لا کے نا مینوں اکھ لگ گئی سی میری۔ اکھ؟ تھکے ہوئے تے تسی ہوندے ہو۔ ہاں جی، ہاں جی۔ 24 گھنٹے۔ ہاں جی۔ چلو کوئی نہیں، شاباش، جا ہن نقصان نہ ہووے۔ ٹھیک ہو گیا۔ چک لے قدم، چک لے اگے۔ ادھر تینوں بھکھ لگی، ادھر تینوں تے ڈھلی ڈھلی آ ہن۔ ڈھلی ڈھلی ہو۔ چاچو! وے میرا آپ دا چاچو۔ بھتیجے۔ وے میرا سکا چاچو۔ وے میرا سکا بھتیجا۔ وے میرا سوہنا چاچو۔ وے میرا کھٹا مٹھا۔ ایہہ کون؟ ہیں؟ ہاں؟ ایہہ تہاڈی بھتیجی اے۔ ہیں؟ چاچو، تسی مینوں ہی بھل گئے۔ کی حال آ؟ میں ٹھیک آں۔ طبیعتاں صحتاں؟ بڑی خوشی دی گل اے جی، میں بھل کتھے گیا، میں کوئی تہاڈی شادی تے آیا ہی کوئی نہیں۔ نہیں، اوئے ہوئے ہوئے، تہانوں رکا بھیجیا سی۔ رکا تے آیا چپ کر کے۔ آہو، لیکن تسی فیر کتے مصروف سی نا، میٹنگ تے گئے سی۔ اسی آکھیا تسی تے آندے نہیں، چلو اسی آپے آ جاویے۔ باقی گلاں بہہ کے ہون گیاں۔ موجاں لائی۔ ہور سناؤ، ادب۔ ادب جیہڑی شے نا، بڑی وڈی شے۔ بہو۔ پہلے تسی۔ نہیں، بہو، بہو۔ نہیں، نہیں، پہلے تسی۔ او تسی میرے کول ہی بہو نا۔ ادھر، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ تسی کیہڑا پنج من او۔ ہور سناؤ جی، ٹھیک ٹھاک؟ ٹھیک چاچو جی، تسی سناؤ۔ بڑی خوشی ہوئی اے، تسی میرے کول آئے ہو۔ بڑا روح جیہا جیہڑا نا ادھریا سی۔ اچھا۔ تے ایہنے وی مینوں تنگ کیتا سی وی چاچو کول ہو کے آئیے۔ اپنا کالی بندوق۔ جی سر جی۔ پتر، میری بھتیجی تے بھتیجا آئے نیں۔ آؤ جی، کی حال اے؟ ایہہ کوئی نہیں جی، تسی ادھر آ جاؤ، تسی عمرے توں آئے ہو، کاہنوں کری جاندے ہو؟ اچھا جی، گل سنو۔ جی۔ چاہ پینی؟ پسند، او، پچھ لے، تیرے لگدے نیں۔ نہیں، سوری۔ ہاں جی، دسو جی، کی کھانا پینا؟ نہیں، سانوں طلب نہیں ہے جی۔ نہیں، نہیں، نہیں۔ چاچو جی، مینوں بڑی بھکھ لگی ہوئی اے۔ ایہہ شرم نہیں کرنا چاہیدا۔ پتر، جا کے نا، اوتھوں ایہہ بکرا نہ منگوا، بکرا نہ۔ لے پتر۔ اوہ دوسرا روکیا اوہنے کٹا تے برائلر۔ اچھا، اچھا، تے بکرا وی نہ منگاواں؟ بکرا تسی کھا۔ ایہہ لے، لے، جا ادھا کلو جا کے نا بکرا لے آ تے بنا اوتھوں منٹ مار، آپ ہی بنا۔ بکرے دیاں میرے خیال گڑدے نہ ہو جاون۔ او گل سن، توں کسے نا بوٹی نوں ہتھ نہ لائیں۔ نہیں، نہیں، نہیں لاندا، نہیں لاندا، سختی نال منع کیتا ہویا۔ پھیپھڑے کھا لیندے ہو تسی؟ ہیں؟ پتر، جا جیہڑا کم تیرا کرن دا، اوہ کر، شاباش۔ اچھا جی، بڑی خوشی ہوئی اے تہانوں ویکھ کے۔ اچھا، چلو ٹھیک اے، تے چلو اوتھے اندر بہنے آں۔ ہاں جی۔ تے روٹی دا انتظام کرائیے۔ چلو ٹھیک۔ آ جاؤ۔ چلو جی۔ ہیلو، ادھر آؤ جی۔ جی چودھری صاحب۔ اینوں کباڑے دے دے۔ مینوں تاں اعتراض کوئی نہیں، دے دیو۔ لکھ لعنت تیری زندگی تے۔ نواں ریڑھا تے میں کباڑے دے دیاں۔ او یار، ایہدے لوا کو پنچر پنچر یار۔ ہاں، پنچر توں میرے کو یاد آیا۔ ہاں جی۔ چودھری صاحب، مینوں 1500 روپیہ چاہیدا۔ پتر، اک تینوں تھپ نہیں مار سکدا، تیرا منہ ایہو جیہا۔ ٹھیک اے؟ جی۔ دوجے نمبر تے مینوں اوہ بھتیجی تے بھتیجا نک تے لڑے پئے نیں۔ اوہناں نوں بھکھ ہی رہندی اے۔ چنگے میرے مہمان ایتھے ہن، میں ذلیل ہویا پیا۔ ہن 1500 چاہیدا؟ ہاں جی، 1500۔ بندہ بن کے نا، بندہ بن کے کوئی سیٹ اپ لڑا، کوئی عقل کر تے کم والے پاسے دھیان دتا کر۔ عقل تے میرے بہت زیادہ، لیکن استعمال نہیں کرنا۔ نہ، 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 گناہ ہوندا، استعمال نہ کریں۔ ہاں جی۔ شاباش، چیتا رکھیں۔ پکڑ 1500 روپیہ، تے ہن نا لہٰذا کم دے ٹائم کم کریا کر۔ چل۔ بس یار، تے مینوں اک ذلیل کیتی پئے نیں۔ چاچو! ہاں جی۔ بھتیجی تہاڈی نوں بھکھ لگی۔ میں تے کہیا چل چلیے گھر۔ اچھا۔ بس کہندی نہیں، چاچو کولوں اجے جی نہیں بھریا۔ اچھا جی، میرا تے بھریا کھلوتا تھوڑا بہت۔ ہیں؟ میرا جی تے تھوڑا بہتا بھریا کھلوتا۔ سن لئی، سن لئی ہن۔ نہیں۔ راضی ایں؟ مذاق کیتا جی۔ تے رشتہ میں کرایا سی؟ نہیں، تسی نہیں جی، اگر میں کرایا تے مینوں قصور دسو۔ تے ہن میں تے کہنا، مہربانی کرو، پچھلے اداس ہونے تہاڈے توں۔ نہیں، نہیں، اوہ نویں نویں شادی اے نا، کسے ہور دا بوہا ملو، میں تے کہنا۔ اوہ تے دور کتے گئے نیں، اجے تے گھر دے وچ اوہناں دا نام نشان ای نہیں۔ 10-12 دن ہو گئے نیں، اینا کی ہوندا اے، بھتیجی دی موج نہیں لتھی۔ کوشش کرو، میں ہن دی روٹی تے بنوانا۔ چاچو جی۔ لیکن پتر نہیں جی، پتر جی، چاچو، تسی ٹرائی، پتر، چاچو جی۔ چاچو نہیں پتر، اوتھے بہوو، میں ہن دی روٹی دا کوئی انتظام کرانا۔ تے شام دا نا کسے نوں ہور فون فان مارو۔ تسی، لگدا تسی بے عزت کرن ڈئے او۔ نہیں، نہیں پتر، میں آپ بے عزت ہون ڈیا۔ ہن تے مینوں دکاناں توں وی کوئی ادھار شدھار نہیں دیندا اوئے۔ او تہاڈیاں بھکھاں نہ مکیاں اوئے۔ دکھ دور اے۔ چپ، چپ ہو جا، انسان دا بچہ وا۔ اگے میں کتے دا بچہ۔ اے الو دا پٹھا۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ مینوں ہوئی آئی کال۔ ہیں؟ پتر کیتی آئی۔ ہیں؟ تیرے بھرا۔ او میرا بھرا کدوں بتری ہویا یار۔ اچھا، بتری آ سہی، میرا سر بھویں کھلا، سن۔ اچھا۔ اس کال کیتی، بکرے چلدے پئے۔ ہیں؟ پلا، گوشت، کسٹرڈ، کھیرا، اتھے بیٹھے نیں۔ اچھا۔ آ گئی سمجھ؟ ایہہ اوہدا ای میں دے پیا۔ بکرے ادھر؟ ہاں۔ تے چلو مڑ جلدی کرو، دیر کی۔ ہاں، ہاں، چلو۔ مینوں بھکھ لگی بیٹھی اے۔ فیر لگ گئی۔ ہاں۔ کے چاچو نوں؟ چاچو نوں۔ او آ گئے۔ چاچو۔ ہور سنا؟ تسی وی مگر ای پہنچ آئے او۔ یار، فون تاں کیتا اے۔ ہاں جی۔ کجھ لیٹ کیتا ای۔ ہیں۔ آ گئی سمجھ؟ ہاں۔ ایہدے کول پتہ لگا اے نا بھئی ایہہ کسٹرڈ تے میں تے تہانوں گھر دا کہہ رہی، گھر آ جاؤ، تسی ادھر ای آ گئے او۔ نہیں، نہیں، اوہناں ساریاں دسیا بھئی جتھے گیا بیٹھا اے نا۔ ہاں۔ بڑے کسٹرڈ وچ چلدے۔ کھیراں، بکرے، پلا۔ ہاں۔ تے انی دیا تو تیرا حق آ نا، مینوں دسنا، لیٹ توں دسیا۔ کتنے دن ہو گئے نیں اتھے ایہناں دی تباہی کرن دیاں؟ بس کوئی نہیں، ادھا کو مہینہ گزرے۔ 15 دیہاڑے گئے۔ ہاں جی۔ تے 15 دیہاڑے پنج پونج کے تے ہن سانوں دسیندا ہن کال کیتی اے، ساڈے چلو کوئی نہیں چاچو، تسی آ تے گئے او، تسی دسو اج کی شے پکاویے؟ او میرا پتر، گل سن نا، ساڈا حق ای آئی۔ اج پتہ آلو چا پکاون تے اساں کھاویے آ گوشت۔ اج میں تہانوں دساں، کٹے دی بریانی ہو جاوے نا۔ میرا وی بڑا دل کر رہیا اے۔ میرا وی بڑا کر۔ اچھا، ہن کدے گئے؟ او آ جاوے نا، چاچو نوں کہنے آں، چاچو بڑے خدمت گزار نیں۔ اچھا۔ اوہدا ناں شاہ کے، مینوں کو پتہ ہووے یار، آخر چاچو رکھا۔ چاچو رکھا۔ ہاں، بلکہ چاچو رکھا، کے حال اے؟ ہاں۔ بلکہ میرے تاں پتر جیڈا سی۔ بالکل۔ ایہہ کون آ؟ وڈا بدمعاش اپنے آپ نوں سمجھدا کہ ایہدا وس کہ عام بندے نال نہیں پیا، اینوں ہنے میں ڈس لینا۔ اوئے! کدے گیا گنجا؟ ہیں؟ گنجا کدے گیا؟ خیر تے او ہے۔ ایتھے پھردا ہوئے گا کدھرے۔ ایدے سائیڈ تے ہو، کدے گنجا؟ پتہ نہیں تے پھر رہیا ہوسی کدے۔ میں اوہدے نال گل کیتی، تیرے نال نہیں۔ کدے گنجا؟ او میرا پتر، گل سن نا، گنجا۔ پتر کیہڑا؟ میں تیرا پتر ہاں؟ اسی جاندے جوندے۔ جاندے جوندے نہیں، وڈا بدمعاش بنا ودا، میرے چھوٹے بھرا نوں گالیں کڈھ دتیاں سی۔ اوہنوں تمیز ای کائی نہیں۔ وڈا آ گیا بدمعاش۔ اچھا، ہن پتہ لگیا میں بدمعاش سڈی بیٹھا اے۔ او نہیں جی، نہیں۔ اک منٹ، میں ہنے اک منٹ۔ انتظام کرینا۔ او نہیں اے بھائی، ہیلو۔ اک منٹ تو۔ اوئے، اسی بدمعاش۔ او نہیں اے، چپ کر۔ اوئے۔ یار، اصل ہاں، ہیلو، فلکے۔ مہمان۔ او بھائی، ایہہ 15-20 بندے لے آؤ گنجے دے گھر۔ بلکہ نائی نوں بلاندے آں۔ او بھائی جان، بدمعاش سڈی بیٹھا اے۔ او یار، ہیلو، اسی نہیں۔ ایہہ بڑا وڈا بدمعاش بنا ودا اے۔ اوئے، اسی کھاون دے۔ راتی میرا چھوٹا بھرا اے، اوہدے نال ای بدتمیزی کیتی سی۔ تساں 20-25 بندے، او رائفلاں چا تے آؤ تساں۔ میں ایہناں نوں سمجھ لیا ایہناں میرا۔ بیلنس ای کوئی نہیں۔ اپنے کول بیلنس ہویا کداں؟ ہاں۔ سنا وا تے روونا سنایا، جیہڑے مہمان نہیں ویندے، اگلے سامان ای سٹ تے گئے۔ گل تے سن۔ ہاں۔ او توڑ نوں جاندا پیا۔ ہاں۔ میں لک کے فون سنیا ای۔ اچھا۔ اوہنے فون کیتا ای اپنے پیو نوں۔ ہاں۔ او جیہڑا میرا بھتیجا بنیا پھردا بنیا۔ ایہہ صحیح جاؤ ویسے۔ ایویں جناب ڈھینگی دے۔ اچھا۔ اچھا، فیر اوہنوں پتہ کی کہندا پیا؟ ہاں۔ کہندے ایتھے کٹا تے بکرا لبھن ڈیا اے۔ اچھا۔ تسی وی آ جاؤ بوریاں بسترے چا تے۔ سامان وک چکیا جیویں ایتھے جناب سندھ چلے نیں۔ سندھ چلے۔ نہیں، گل سن۔ ہاں۔ گھر لا ای دینیاں سی اک دو۔ او یار، میں تاں لا دیواں، تینوں پتہ اے بندہ مارنا میرے واسطے مکھی مارن دے برابر اے۔ پنج ست اک نوں زیادیاں کرنی سی۔ کوئی مسئلہ نہیں، توں والی میرا یار اے۔ بھائی جان، گل سن میری۔ کیہڑی گل سن میری؟ خرچے میں کیتے نیں۔ تے میں آیا نہیں، بدمعاشی کیوں کیتی؟ کر اوہناں نوں میں پائے نیں۔ ہن توں بے دید ہو گیا ایں؟ کی؟ یاری چھوڑ دتی اے، تیرے پاروں میں بندے بھجائے۔ کہاڑی چایا، کوئی بندہ میرے ہتھوں مر ونجیا۔ نہیں تے اک پاسے تے لاندا نا، میرے ٹکر دے پیسے تے پورے ہوندے۔ تیرے ہو ویسن پورے۔ ہیلو، کی ہن توں میرے کول کھاؤں ایں؟ یار نوں آہدا پیا کھاؤں ایں۔ یار نوں کہندا پیا میں، چلو ویچنا کوئی کم دی چیز وچ آ گئی تے۔ تے کیہڑی میں دیہاڑی تروڑ تے آیا؟ میں بھٹھے تے کم کھڑا کرنا وی تیرے پیو دا نوکر ہاں؟ اک بیک نال راضی؟ ہاں، راضی ہاں۔ ہائے ہائے، چنگے تلکے چنگے نہیں آئے میری جان۔ دیکھ لے۔